نال ہوئے نا اللہ سونا تا جو میرا آمنہ دا لال او دے نال تیرا تعلق ہے نسبت ہے تے پھر تو میں نے تو پیارا لگنا ہے جی اگر نہیں ہے پھر چاہے جیڑا کچھ ہو جاویں سونا ہو جاویں مالدار ہو جاویں حکومتوں والا ہو جاویں جو کچھ بھی ہو جاویں میں تو پہلے اے ویکھنا ہے جو تیرے اندر میرا آمنہ دلال ہے یا نہیں ہے ایمان والو توجہ کرو اس واسطے میں عرض کر رہے ہیں کل حشر والا دن نو سی علماء کو لو تسی سن دے رہ جاندے ہو جس ویلے سوانیزے تے سورج ہو سی تپتی زمین ہو سی تانبے دی زمین ہو سی سارے لوگ اللہ دے سامنے حاضر ہو سن انبیاء بھی موجود اولیاء بھی موجود اتقیاء بھی موجود کتب بھی موجود ابدال بھی موجود اولین آخرین موجود ظالم موجود مظلوم موجود رشوت خور موجود رشوت دیون والے موجود دنیا دے اندر تے اللہ انہیں پردے پائی رکھدا ہے پر کل حشر والے دن سارے موجود سن انبیاء علیہ السلام موجود سورج دی گرمی جس دی وجہ تو لوگ شرابور سن اس شراب اس جناب پسینے دی اندر ہر آدمی پریشان ہو سی آخرکار اللہ دا جلال کی میں جمال دی اندر تبدیل ہو جاوے لوگی انبیاء علیہ السلام بولو حضرت آدم علیہ السلام بولو حضرت موسیٰ علیہ السلام بولو حضرت عیسیٰ علیہ السلام بولو سارے غرضے کے بڑے بڑے اولو العزم نبیوں کو لو جاسن سارے یاکسن جی اگر آج رب دا جلال جمال دے اندر تبدیل ہو سکتا ہے تے ایک ہستی ہے اکھ سبحان اللہ ایمان والو سارے پھردے سنے محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے کولو ساری انسانیت سارے لوگ اے انبیاء بھی آپ دے کول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گرمی بڑی ہے سورج دی گرمی بڑی ہے زمین بڑی تپتی ہے ہر انسانیت پریشان ہے جلال جمال دے اندر اللہ دا تبدیل ہو جاوے سنے محمد رسول اللہ فرمان دے میں سجدہ کرانگا کینوں آکھو چاہا اللہ نو سجدہ کرانگا تے ایڈا بڑا سجدہ کرانگا جدو تک رب چاہے گا میں سر نہیں چکانگا رب دے سامنے میں سجدہ کرانگا حتیٰ کہ جدو اللہ دی مشیت ہوئے گی اللہ کریم فرمان گے ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ سونا فرمائے گا سونا چنا نال ستارے لے جا چنا نال ستارے لے جا کر کے آپ نتارے لے جا تیری تیسی موڑنی کوئی نہیں کوجھے جملے سارے لے جا اللہ کرے انہاں کوجھیاں تے کملیاں دے وچ ساڈا بھی نہ آ جاوے اس وقت میرے محترم بزرگوں پھر میں کیوں نہ کہہ دیوانا دن مہینے میرے نال میرا جناب سردار میرے نال
دے ہوندے تے نال سپورٹاں وڈیریاں دیاں ہو جاندیاں تے بڑے خوف تے ڈر دے واسطے سانو پوچھن والا کوئی نہیں ہے اللہ سونا دے تینوں تے آکھا تینوں پوچھن والا کوئی نہیں ہے تینوں پوچھن والا اوہے اللہ ہے تینوں کون نہیں پوچھے گا تو اپنی مرضی دے نال ظلم کراوے تو اپنی مرضی دے نال زمیناں فصل کرے تو غریباں تے ظلم کرے مال غریباں دا ہڑپ کرے تو اپنے عہدے دی وجہ تو اپنے پیسے دی وجہ تو اپنے کمال دی وجہ تو آکھے مینوں پوچھن والا کوئی نہیں ہے رسول اللہ نا نا اے گل نہیں ہے او ذات پوچھن والی اے دی شان ہے علیم الملک اللہ اکبر جس بات سونا نبی علیہ السلام دے آپ دے ہاتھ مبارک ہو اس وقت میں عرض کر رہے ہیں آج جس نے بڑھائی سرکار دو عالم نو میرا پھرے سب نو لجپال تے مکھنی ہے آؤ میرے دوستو بزرگوں رب العالمین پہندے یا مختصر کر رہے ہیں بالکل میں آگے نہیں جانا چاہتا اپنی شہرت ویکھ اپنی عزت ویکھ اپنی ٹور ویکھ اپنا مقام ویکھ اپنا قد کاٹ ویکھ او میرا بندہ تیرے کول ہائی کی سی تو کاشا نہ ہوں سارا کچھ میں ہوں جے اگر تو ہو گیا تو ہن بھی سب کچھ میں ہوں تو کہ گندا نطفے دا گندا خطرہ ہوں جے وجود نال لگ جاندا تے وجود نہ پاک کپڑے نال لگ جائے تو کپڑا نہ پاک میں تینوں سونی شکل دتی میں تینوں سونا انسان بنایا بغیر منگڑ تو اکھا دتیاں بغیر منگڑ تو کان دتے بغیر منگڑ تو ہاتھ دتے میرے بندے دیاں ضرورتاں کئی ساریاں تیرے واسطے پھلاں دا بھی انتظام کیتا پھلاں دا بھی انتظام کیتا زمین تے آسمان دا تیرے واسطے انتظام کیتا میں آکھیا جو میری طرفوں بندہ کوئی شکوہ نہ کرے جو اللہ ہے چیز مینوں نہیں ہوندی ساری چیزاں میں تینوں دے چھڑیاں ہن اس دے باوجود تو دنیا دے اندر آئے تے دنیا دی محبت دے اندر جدو تو آیا ہے اس ویلے تو غافل ہو گیا ہے اللہ سونا دا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اوے تیرے کریم رب تو تینوں دھوکے چ کہ ایمان نال دس شاگرد ہے نا استاد دو دفعہ تین دفعہ اپنے شاگرد نو سدے او دی گل